کم مینوں ملیا آ۔ ہاں جی۔ تے انیمل کیتا اے؟ ہاں جی۔ ایہہ کداں کیتا توں؟ برش نال کیتا جی۔ برش نال تے کیتا آ۔ ہاں جی۔ ایہہ تھلے کی لگا؟ اوہ ماڑی جیہی جھوڑ رہ گئی جی۔ اوہنوں پوری کر یار۔ اوہنوں میں کر دینا جی۔ باقی ٹھیک ہتھ ہو گیا ہن۔ ہاں جی۔ مزہ آ گیا ہے۔ ہاں جی، ٹھیک۔ کلا سی کہ نال منڈے سی کوئی؟ کلا ہی ساں۔ لیکن فیر وی اچھا ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ لیکن نا ایہدا وساہ نہ کھایا کر۔ ٹھیک ہو گیا۔ منڈا اک ادھا نال رکھ لیا کر، چنگا ہوندا۔ صحیح۔ میں ہن گیا سی شادی تے۔ ہاں جی۔ آہو، شادی تے میں گیا تے بچے اوتھے ہی آ۔ ہاں جی۔ میں کہیا یار کم تے تہانوں پتہ حالات اگے ٹھیک نہیں ہیگے۔ ٹھیک نہیں ہیگے، ایداں ہی آ۔ میں کہیا کم تے چلیے۔ ہاں۔ کپڑے میں پہلے بیگ چ رکھ لئے سی۔ صحیح۔ میں کہیا ایہہ کپڑے لاہواں گے، بیگ چ رکھ لاں گے۔ ہاں جی۔ کم والے پا کے تے شروع ہو جان گے۔ صحیح۔ تے باقی دیکھو ہن اللہ کرے کوئی آ جاوے۔ ہاں، ایہہ صحیح۔ بڑے حالات ناقص ہوئے آ، میں کہندا جی چلو نا، بل بہت آیا۔ بل واقعی بہت آیا۔ ہاں، بل آیا 17,000 روپیہ۔ تے مینوں راتی وی نیند نہیں آئی یار، کوئی چیز نہیں دنیا دی چنگی لگدی۔ مہنگائی اینی ہو گئی بھین۔ مہنگائی کی یار، توں ویکھ تے سہی وی اک پکھا چلدا آ۔ ہاں جی۔ دو پکھے چلدے آ، ہاں جی۔ تن لائٹاں چلدیاں۔ چلدیاں، صحیح۔ یار، 17,000 روپیہ بل بندا بھلا؟ نہیں بندا جی اینا نا۔ آہ جیہڑے امیر وڈے لوک ہیگے، اوہناں نے اے سی لوائے نیں۔ لوائے آ۔ ٹھیک اے، چلو اوہناں نے تے منیا وی اینے ہونا، سانوں اینا بل کیوں ہونا؟ ہونا وا چاہیدا۔ لیکن کوئی نہیں، اللہ خیر کرے، اللہ سوہنا کرم کرے گا۔ نالے اے نا شوکی نہیں ہیگا، شوکی، ایہدے کول نا چکنا رہیا کر جنا ہو سکدا اے۔ میرے بیٹھیاں بیٹھے، کل میں بیٹھا تے میں جان کے نہیں لڑائی پائی، میں کہیا یار اکٹھیاں کم کرنا۔ صحیح۔ میرے بیٹھیاں بیٹھے گاہک سدھا میرے ول آ رہیا اے، پھڑ کے ایتھوں لے کے اودھر گیا۔ اوہ کس وجہ توں لے گیا جی؟ پتہ نہیں کی گل۔ اودوں میں سمجھایا، میں کہیا یار مڑ جا شوکی، نہ انج کریا کر۔ ہن تاں اپنے اڈے تے نہ کی گاہک۔ لیکن نہیں، دو واری کل ایتھوں لے کے گیا۔ تے میں ہن نا، ہن نہیں میں ویکھنا، نہ لحاظ کرنا اے، نہ میں ویکھنا اے۔ جدوں اپنے اڈے تے آن، اپنے اڈے توں گاہک لے۔ دعا کرو آہ بندہ آوے۔ کتھے گیا بندہ دوسرا؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ جی۔ بسم اللہ، بسم اللہ۔ بھا جی، کی حال آ؟ ٹھیک ٹھاک جی۔ سناؤ کداں، طبیعتاں صحتاں ٹھیک اے؟ شکر اے جی۔ بچے گھر ہے؟ کوئی کھانا پینا؟ پانی پلائیے بھا جی؟ نہیں نہیں، مہربانی۔ او کوئی نہیں، پانی دسو، پانی پلاواں بھا جی؟ نہیں، مہربانی جناب۔ بسم اللہ بھا جی۔ کی چل رہیا جی اج کل رنگ دا؟ کوئی نہیں، اسیں تے ایتھے بیٹھے آں، کوئی کدے گڈیاں چل رہیاں، کدی رکشے چل جاندے، کدی ویگناں چل جاندیاں۔ اسیں ایتھے بیٹھے آں، چلنا کی اے۔ تے ہور ٹھیک او؟ شکر۔ آہ کی اے جی ایہہ؟ ایہہ انیمل اے جی۔ انیمل اے بھا جی۔ انیمل؟ ہاں جی۔ تے آہ دوسرا اے؟ ڈسٹیمپر دا۔ ایہہ کیہڑا؟ ڈسٹیمپر۔ اچھا، رنگ تے سارے اکو جیہے آ تے نہیں بھا جی، ایہدے تیز ہوندے ذرا۔ آہ ہور چیز آ؟ ہاں، ایہدے تیز۔ تیل والا وا، اوہ پانی والا وا۔ ہاں، فرق اینا آ جاندا۔ ایہہ کیہڑے والا جی؟ ایہہ تیل والا آ۔ تے ایہہ؟ اوہ پانی والا اے۔ تاں پانی پچھن ڈئے۔ نہیں نہیں، اوہ تر ذرا سلسلہ ہو جاندا ہوندا۔ ایہہ لہدا لہدا ہوندا نا بھا جی۔ تسیں کیہڑا کراؤنا اے؟ ایہہ رنگ تے بندہ کوئی اکو واری کرا لوے، پر رنگ بہتی دیر کڈھدے نیں۔ نہیں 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 بھا جی، بہتی دیر نہیں کڈھدا۔ ایتھے 8-8 سال، 10-10 سال وی کڈھ جاندے۔ آہ کئی ساڈے پرانے کسٹمر آ، اوہ اودن آیا نہیں سی، کہندا، "بھا جی، 8 سال ہو گئے تے اج وی تہاڈے کول ای آئے آں۔" اج وی تہاڈے کول ای آئے۔ تے 8 سال بعد وی اوہ کلر نہیں خراب ہویا اوہناں دا۔ اوہدا نک دا وال کھچ لو ایداں کر کے۔ تسیں تاں شغلی جیہے بندے لگدے او۔ ریٹ کی چل رہیا جی؟ ریٹ بھا جی، آہ جیہڑا اتلا برش ہیگا، ایہہ لیاندا آ میں 150 روپے دا۔ ایہہ تھلڑا جیہڑا 350 دا آ، اوس توں تھلڑا جیہڑا 300 دا۔ بھائی جان، او بھائی جان، میں پچھیا دیہاڑی کی چل رہی اے؟ دیہاڑی بھا جی کی چلنی اے، دیہاڑی چلی جاندی اے، سارے چلی جاندے آ۔ تسیں کیہڑی دیہاڑی دی گل کردے او؟ ساڈیاں تاں کئی دیہاڑیاں لنگھ گئیاں ایتھے بیٹھے۔ میں ساری دیہاڑی دی گل کر رہیا۔ ساری دیہاڑی بھا جی تسیں دسو کی گل، کھل کے گل کرو، کی گل آ؟ کم تھوڑا جیہا نا ساڈا ہور حساب دا وا، میں تاں نا کوئی تجربے والا بندہ لے کے جانا۔ تجربے والا بھا جی، اوتھے رنگ ای کراؤنا اے، ہور کی کراؤنا اے؟ کہ جاں اوتھے کوئی تجربہ، کوئی بلڈنگ پھڑ کے کھلونا کسے بندے نے۔ تسیں سانوں دسنا اے کیہڑا کراؤنا، اسیں تیار کر کے تے کر لینا۔ آہ باہرلی سائیڈ تے کیہڑا رنگ کراؤنا چاہیدا وا، جیہڑا کوئی بارشاں بورشاں سانوں تنگ بھا جی، جیہڑا تہانوں اچھا لگدا دس دیو، اسیں اوہ کر لیندے آں۔ رہنا تسیں آ، گھر تہاڈا آ، اسیں کی دس سکدے بھا جی؟ پانی والے رنگ باہر نہیں نا چل سکدے، کیونکہ بارش بورش پے گئی، اوہ تے دھپ جان گے۔ نہیں، تسیں ایہہ کرا لو، مینول کرا لو۔ ایہہ رنگ کیسا رہے گا جی؟ بہت اچھا بھا جی، بہت اچھا ہے۔ اچھا، ایہہ میلا نہیں ہوندا چھیتی۔ اچھا۔ ہاں، کیونکہ ایہدا کلر ہی انج دا آ۔ مینوں نا ایہدی کوئی سمجھ نہیں آؤن ڈئی۔ تسیں اک کم کرو، ایہہ انگل کرو ایداں، اکھاں بند کر کے ایہدے اتے گھماؤ۔ بھا جی، تسیں رنگ والا لین آئے آ جاں نانی دی فال کڈھن والا لین آئے آ؟ کیسی تسیں گل کری جان ڈئے؟ بھا جی، سارے رنگ نا اکو جیہے لگن ڈئے۔ رنگ اکو جیہے، جیہڑا تینوں چاہیدا دس دے بھراوا، اسیں کر دیندے آں۔ میں چاہندا واں کہ میرا مکان نا ساریاں توں علیحدہ لگے۔ ہیں؟ ساریاں توں علیحدہ لگے میرا مکان۔ بس فیر ادھا ڈھاہ دے، ادھا کندھاں رہن دے کھلوتیاں۔ لوکاں نے کہنا، یار، آہ کیسا مکان آ، تے بندہ سوں وی نہیں سکدا۔ آہو جا، اتوں اتوں لاہ دے مکان، چھتاں لاہ دے، کندھاں جیہیاں کھڑیاں رہن دے۔ اچھا، جے میں آہ رنگ کراواں جیہڑا، ایہہ کی نام اے ایہدا؟ ایہہ گرے کلر۔ جیہڑا مرضی کروا لا سوہنیا، توں ساڈی کندھ تے کراؤنا اے؟ تیریاں اپنیاں کندھاں، تیرا اپنا مکان آ، سکون نال جیہڑا مرضی کلر کروا لا۔ نہیں، ایہہ جیہڑا ایش گرے آ، ایہہ کراواں، ایہدے نال بارڈر کیہڑا ٹھیک رہے گا جی؟ ایہدے نال آہ سیالکوٹ والا بارڈر صحیح لگنا بھا جی۔ ہاں، لاہور والا جیہڑا، ایہہ نہیں صحیح، سیالکوٹ والا بارڈر صحیح اے۔ اوتھوں تہانوں کوئی دھکا مارے گا، تسیں اوہناں چ رل جاؤ گے، آپے ای تہانوں اگلے اوتھے ریجھ نال کٹ کٹ کے سانوں دے دین گے۔ بارڈر توں یار، توں آپ لواؤنا، سانوں دس وی آہ بارڈر لاؤنا اے، سانوں پچھیں تے بارڈر کیہڑا صحیح رہے گا؟ تسیں غصے چ کیوں آؤندے؟ فیر اسیں تاں آہ کنے بندے چھڈ کے آیا تہاڈے کول، تسیں آواز ماری، میں آ او یار، گل مختصر کر بھائی، کی گل؟ آ جاؤ، آ جاؤ بھا جی۔ کوئی دیگ کھولی ایتھے؟ دیگ تے تیرے کیہڑے دادے دا چلیسمہ رکھیا؟ ارے آ جاؤ۔ ہاں جی، ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ، ارے آؤ۔ بھا جی، ایدھر ہو ذرا۔ بھا جی، دسو کی گل کی اے، فوری دسو جلدی۔ تسیں ہیگے او سیانے بندے۔ ایہہ کم روز روز نہیں نا ہوندے، پیسے لگدے ایہدے اتے چنگے بھلے۔ اچھا، دس ویر میرا۔ اک واری پیسے لگے ہون تے چلو کوئی تھوڑا ٹائم تے کڈھے۔ ہن کی گل کی، دس؟ ایہہ جی، ایہہ ویکھو، ایہہ جیہڑا ڈارک براؤن آ، ایہہ کتھے کرنا چاہیدا جی؟ ایہہ بھا جی، چھتاں نیویاں ہون نا، ہاں جی۔ تے فیر کروائی دیاں نیں، چھتاں اچیاں لگن لگ پیندیاں۔ کی ایہناں چ جیک ایہہ کلر اوہ آ۔ ہاں جی۔ ایہہ جیہڑا؟ ہاں جی۔ صحیح آ۔ اچھا، چھت ایس کلر دی ہو جائے تے سائیڈاں دے اتے کیہڑا رنگ ہونا چاہیدا؟ سائیڈاں تے جیہڑا مرضی کروا لو۔ ایہہ تاں سارے ہرے رنگ نہیں اے کہ ہرے رنگ؟ بھا جی، ایہناں چ فرق ہوندا آ۔ ویکھو، ایہہ ہور آ، سبز اے، ہلکا سبز آ، ایہہ سارے کلر دے وچ فرق ہوندا اے۔ کوئی تیز آ اک اوہدے نالوں کوئی، ایہہ ساریاں چ فرق آ۔ وی جداں تازے پٹھے ہوندے آ، فیر سک سک کے ایداں دے ہو جاندے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کہن دا مطلب نا تہاڈا۔ او یار، دس بھا جی، لے دسو کی اے؟ سکوئر فٹاں دے حساب نال جے تہانوں اسیں اکٹھا ٹھیکہ دئیے۔ ہیں؟ جے تہانوں ٹھیکہ دئیے۔ نہیں، اسیں ٹھیکہ اوہ نہیں لیندے۔ تسیں دیہاڑی تے ای جاندے او؟ ہاں، سانوں دیہاڑی دے۔ ایہہ فٹاں دا اسیں لڑدے رہیے وی اینے فٹ آ۔ فیر ایہہ تاں 82 فٹ نوں وی کہندا ہوندا ایہہ 33 فٹ ہوئے آ۔ کیوں بھا جی، میں کیوں کہنا اے؟ او نہیں بھائی، ایہہ ساڈا رولا ای اے۔ اسیں 20 نال کم کیتا اے۔ اودوں جی اوہ پے گیا بندے نے منڈے نال رولا۔ آہو۔ ایسے گل دا پیا۔ اسیں نہیں کردے۔ سانوں دیہاڑی مکرو کی دینی اے، باقی چیزاں تہاڈیاں اپنیاں لیا کے دے دیو، کر لو گے نا۔ ہیں؟ گھوڑیاں پھٹے تسیں آپ لیا دینے سانوں، اسیں تہانوں رنگ کر دیاں گے۔ گھوڑیاں پھٹے تہانوں آپ لیا کے دینے؟ ہاں جی۔ اچھا جی، گھوڑی کیہڑی ریسی لیا دئیے تہانوں؟ آہ گھوڑی بھائی ریسی، اسیں کیہڑے میلے تے جانا یار؟ گھوڑی کیہڑی؟ تیرے ویکھی جان ڈیا، عجیب جیہی گفتگو ساڈے نال شروع کیتی۔ بھائی، مینوں نہیں پتا گھوڑی۔ تینوں نہیں پتا ہیگا، دفع مار، جیہنوں پتا اوہنوں لے آ پھڑ کے۔ گلاں کرن ڈیا توں۔ کدوں دا میں ویکھی جان ڈیا۔ ایہہ گھروں سکولے آؤندے او؟ ایہہ گھروں سکولے آئے او؟ ایتھے رکھ یار۔ ایہہ کی آ؟ ایہہ بلی چھڈن آیا سی سویرے میں۔ فیر؟ چھڈیا، بلی چھڈ کے آیا، کتا پچھے آ گیا۔ اوئے ارے آ اوئے۔ تہانوں کی کہہ رہیا؟ بھا جی، رنگ تسیں کتھے کتھے کیتا اگے، کوئی سیمپل؟ بھا جی، اسیں تاں سانوں 30 سال ہو گئے کردے، تینوں ہن کیہڑی کیہڑی جگہ تے وقوعہ تینوں دکھائیے؟ توں کیہڑا ساڈے نال تے ڈالا پولیس دا لے کے ٹریا بئی تفتیش کرنی اے۔ 40 سال توں اسیں کم 30 سال توں کرن ڈئے، سانوں کی پتا ای کتھے کتھے کیتا اے۔ تینوں کلے کلے گھر لے کے جاواں، ایہدا وی کیتا، ایہدا وی کیتا۔ توں کراؤنا کم کروا، نہیں کراؤنا جا، دماغ کھادا اے ساڈا۔ 40 سال توں رنگ کر رہے؟ 40 سال توں کردے آؤن ڈئے۔ تے ہتھ تہاڈے صاف آ؟ ہیں؟ ہتھ تہاڈے صاف آ رنگاں والیاں دے؟ جداں پاناں والیاں دے داغ پئے ہوندے، رنگاں والیاں نال نہیں؟ بھا جی، اسیں اللہ دی مہربانی ایدھروں کم کری دا اے، شام نوں صاف ستھرے ہو کے، سکون دے نال ہتھ دھو کے جائی دا اے، اسیں اودوں نہیں ہوندے۔ صحیح اے۔ ہاں۔ مکان اک رنگ کرنا جی آپاں، تے مکان جیہڑا نا جی اوہ ریجھ نال رنگ کرنا، تے سانوں نا بار بار کرنا نہ پوے۔ او نہیں نہیں بھا جی، کہنا نہیں پئے گا، کم دی تہانوں کوئی ساڈے ولوں نہیں الاما نہیں آ سکدا۔ تے بیٹھک چ اوہدے چ ایسے ڈیزائن پاؤنے آ بئی جیہڑا آوے اوہ ساڈے نال گل کردیاں ساڈے ول گھٹ ویکھے، بیٹھک ول ویکھی جاوے، ایں کر۔ اج تاں میں پتے ویکھی۔ تسیں کیہدا ناں بیٹھک رکھیا اے؟ جیہنوں ڈرائنگ روم وی کہی دا وا۔ اوہ بیٹھک جیہڑی ہونی، اوہناں نے آپ ای ویکھ لینی اے بئی دکھایا، دیکھی جاوے، کیوں دیکھی جاوے۔ ڈیزائن وچ ایداں دے پائے ہون۔ نہیں، اوہ چھڈ دیو تسیں اس گل نوں، جداں تسیں کہو گے مطمئن کر کے بھیجاں۔ صحیح۔ گاہک ای نہیں آ رہیا کوئی۔ دیہاڑی چ بیٹھک رنگ ہو جائے گی؟ دیہاڑی، ڈیڈھ دیہاڑی لگے گی۔ دیہاڑی لگے گی کہ ڈیڈھ لگے گی؟ ڈیڈھ دیہاڑی لگ جائے گی، جلدی وی کرو تاں۔ بھا جی، پتا ای اے، مگروں نہیں لاؤنا کم نوں۔ کل نوں الاما آوے، تسیں سانوں کہو، "لو جی، ایہہ کی کر گئے؟" 10 مرلے دی بیٹھک آ، ڈیڈھ دیہاڑی چ ہوئے گی۔ اس حساب نال چار کمریاں تے کنا ٹائم لگے گا؟ اوتھے تسیں ایداں کرو، اڈے چلے جاؤ تے مسلم the time لواؤ، ٹھیک اے، نیو خان کمپنیاں the time لواؤ، اوہ ٹائم اوتھے لواؤ۔ ایہہ بساں کیوں لواؤنیاں جی اوتھے؟ اوئے کدے؟ ہاں جی۔ اوئے آہ پھڑ موٹر سائیکل نوں، ذرا پچھیں۔ جائی، جائی، دس ذرا۔ اوہ چور آ جی؟ ایہنے ایہدے ول چلے جانا چشتی والا۔ لے لے اور۔ ارے، او جا، جا اوہدے کول۔ ہاں جی بھا جی۔ بھا جی، گل ایہہ آ کہ رنگ کراؤنا وا آپاں۔ رنگ جیہڑا وا نا اسیں اس گھر نوں کراؤنا جیہڑا ساڈے ماں پیو نے ریجھ نال بنایا۔ ساڈے تائے چاچیاں دے رولے رہے اوتھے۔ وچوں ادھے کو ٹبر مر گیا ہونا۔ دشمنی داری سی کوئی آپس وچ؟ دشمنی کاہدی آ جی؟ زمیناں جائیداداں اوتھے ای رہ جاندیاں وا۔ بندے اتوں نویں جم پیندے آ، پرانے مر جاندے آ۔ ایہہ حساب ہوندا وا۔ اوہی جی میں گھر دی گل تہاڈے نال کرن لگا سی، حالانکہ گھر دی گل کسے نال کری دی نہیں۔ نہیں بھا جی، کوئی گل نہیں، اسیں وی اللہ معافی گھراں والے آں، ایداں دی گل کوئی نہیں اے۔ ہاں جی، 26 کو سال ہو گئے جی مینوں، میں گواچے آں۔ 26 کو سال ہو گئے؟ گواچے نوں، گواچ گیا سی۔ اچھا۔ ہاں جی۔ تہاڈی عمر کنی اے؟ عمر میری ہیگی اے جی 26.5 سال۔ تے تسیں دنیا تے آؤندے گواچ گئے سی۔ سال 2 سال تک کتے ٹک کے بہنے تسیں۔ پتا نہیں لگا جی بس۔ لے، پتا نہیں لگا۔ جدوں میں گواچا نا جی، تے میرے نا ایہہ جیہڑے کپڑے سن نا، اوہناں دے وچ کجھ رکے لکھے پئے سی، جنہاں دے اتے ایڈریس لکھے سی۔ تے اوہ ایڈریس دے اتے اوہ رکے کوئی لکھے سی، تہاڈا سی نہیں، تہاڈے نہیں سی۔ نہیں، اوہ اماں ہوراں دے۔ اوہ اماں ہوراں نے تد ای لکھیا نا بئی ذہن صحیح نہیں ہیگا، جتھے ملے ایہنوں گھر چھڈ جیو۔ تے اوہ نا جی، جنہاں نے مینوں اگے پالیا پوسیا، اوہ آپس چ نا گلاں کردے ہوندے سی۔ تے اوہناں کولوں میں سن لیا کہ کتے میں اوہناں دا بچہ نہیں ہیگا۔ تے گلی نمبر 7 وا جی، دھریک لگی آ۔ کتھے دی؟ کتھے، کیہڑے علاقے دی؟ جیہڑا ساڈا گھر آ۔ گھر کتھے؟ نیلا بوہا وا اوہدا۔ محلے دا ناں نہیں مینوں پتا۔ ایہہ اس گھر دی گل کردے او جتھے تسیں ایہہ رنگ کراؤنا اے؟ ہاں جی، بالکل۔ اوتھے رنگ کراواں گے نا، رنگ وی نواں ہو جو تے اسیں وی نویں ای آں۔ مکان لبھ کے اٹھ گئے، مکان لبھ کے جا کے، جا، جا اٹھ جا ویرے، من لئی دا مکان لبھ جا کے۔ دھکے کیوں دین ڈئے؟ یار جا فیر مکان لبھ نا۔ مکان تیرا ہے نہیں گا، میں مکان 26 سال دا سی میں جدوں گواچ گیا، 26.5 سال میری عمر آ۔ توں 5 سالاں دے روڈاں تے نسا بھجا پھردا۔ کیسا توں سانوں پاگل بنایا اے۔ تسیں کہیا جی میں شہر چ جگہ جگہ تے رنگ کیتا، میں کہیا تہانوں پتا ہویا۔ 26 سال، او جا یار، اٹھ جا، جا، دماغ نہ خراب کر جا۔ کیسا بندہ توں، دنیا تے آؤندا ای گواچ گیا۔ کیہڑے تیرے دنیا تے آؤن توں پہلاں تیرے بازار سجے سی؟ اپنی مرضی والا رنگ کر لیو۔ اٹھو چلیے۔ مکان لبھ جا کے۔ چل میرا ویر، مکان لبھ۔ اٹھ جا۔ اوئے اٹھ جا یار۔ دھریک والی گلی اے جی۔ دھریک والی گلی اے نا؟ نیلے رنگ دا بوہا سی اوہدا۔ اچھا۔ 7 نمبر گلی اے۔ محلے دا پتا نئیں۔ آ میری دکان کول کھلوئی ہوئی۔ ایہدا کیہڑا؟ آ تیرے نال محلہ لبھ کے آواں۔ کی ہویا؟ آ محلہ لبھ کے آ۔ او کسے انھی دیا، بکواس کری جان ڈیا۔ کتا جیہا نہ ہووے تاں۔ گھر دا تینوں پتا نئیں او۔ چلو میری گل تے سن لو۔ جنی دیر میرا گھر نئیں لبھدا، میں تہاڈے نال رہنا ایتھے، روٹی روٹی کھا لیا کراں گا، کوئی گل نئیں ایسی۔ مینوں تیری ضرورت ای نئیں ہیگی تینوں یار، توں جان کے وچ رلی جان ڈیا، مینوں تیری ضرورت ای نئیں۔ یار، پیسے آؤندے ٹھکرائی دے نئیں ہوندے، تہانوں محنت دے پیسے دینے آ۔ بکواس کری جان ڈیا، جا یار، کم دے متھے لگن دے سویرے سویرے۔ مینوں یاد آیا، اوس گلی چ بکری وی بجھی سی، اوہ وی گل کیتی سی۔ 26 سال پہلاں؟ ہاں جی۔ او بکری دوہتریاں پوتریاں والی ہو گئی ہونی آ بکری۔ او بکری پتا نئیں اوہدی کنویں نسل چلن ڈئی ہونی اوس بکری دی، جیہڑی بکری توں گل کردا اے۔ نئیں، میرا ای نئیں ویاہ ہویا تے اوہدا کداں ہونا سی؟ میرا ای نئیں ویاہ ہویا۔ جا یار، اٹھ جا، جا، تیری مہربانی۔ جا، چل جا، دماغ نہ کھا۔ اوئے کدے؟ جا اٹھ ویرے، جا میرا ویر۔ کتے نوں پتا 7 نمبر گلی دا؟ ہیں؟ کتے نوں۔ میری اوتھے ریڑھی لگی آ، وی میری اوتھے کھلونیاں والی ریڑھی لگی آ۔ غصہ کیہڑی گل دا کردے نے؟ توں مینوں پچھی جاندا، اوتھے تسیں جاندے۔ جا اٹھ، اٹھ جا، جا۔ او جا اٹھ اوئے، تینوں میں کہی جان ڈیا، تیرے میں مونہہ ول ویکھی جان ڈیا۔ چل اٹھ، چل جا۔ کتے آ جی آ۔ ایہنوں تھوڑی پیسٹ لا دیو۔ پیسٹ لا دے۔ 16-17 دن ہو گئے ایداں ای پھرن دے۔ میں تینوں کہی نا، چل جا، جا نکل جا کسے پاسے۔ کتے آ جی آ۔ اوہ نم سی، دھریک نئیں سی، مینوں یاد آ گیا۔ اوہ نم سی، دھریک نئیں سی۔ میں تینوں کہن ڈیا، جا نکل جا اتھوں۔ جا، جا، جا۔ کتا جیہا نہ ہووے تاں، گھر دا تینوں پتا نئیں ہیگا۔ اوتھے نم آ، اوتھے آ۔ 26 سال ہو گئے تیرا مکان گواچا آ۔ پھڑے مونہہ، تیرے مکان تے وی لعنت، تیرے دین والیاں تے وی۔ پانی لیائی ریاض۔